السلام علیکم ناظرین، کیا حالت ہے؟ ٹھیک ہے، میں ہوتا ہوسٹ جمشید بلوچ چینل کے بلاگ ٹی وی نئی ویڈیو دے سٹارٹ جی کا ریکویسٹ جنہاں اپنے چینل کو سبسکرائب نہیں کیتا ضرور سر چینل ضرور سبسکرائب کرو، لائک کرو تے دوستاں نال شیئر کرو۔ اچھا ہم کو سکھا رہا ہے آج دا بلاگ کرنے سٹارٹ اس دعا نال کہ تمام دیکھنے والے خیر خیریت نال زندگی بسر کرتے پے سن، اپنی فیملی نال خوشیاں نال۔ دعا ساری یہ ہے کہ ویڈیو کرنے سٹارٹ اج دا بلاگ تک اپنا دیسی ماحول چیک کرے سوں، اپنے روز دی روٹین دسے سوں تے وچ ایک تازہ سوئی جھوٹی دا تعارف بھی کرے سوں، مالک دا نمبر دے سوں تے پوری جھوٹی دی انفارمیشن تک دے سوں۔ جنہاں بھائیوں کو ضرورت ہوے تو ضرور ڈسکرپشن وچ اور اسکرین تے نمبر شو ہو رہا اسی انہاں نال ضرور رابطہ کرے سو، رابطہ کر کے سارے ریفرنس لے کے بلوچ ٹی وی دا تے انشاءاللہ آپ کو ضرور فائدہ ہو سی میرے دیکھنے دا۔ ملتے ہیں ویڈیو وچ۔ رکو ذرا صبر کرو، بولا دھکا بکی نہیں کرنے کا، آرام سے لینے کا۔ ہاں اے ناظرین، دوجا سو جھوٹی ہے خوبصورت قد نال خوبصورت حوانے نال، مالک دا نام نگاہ بلوچ ہے، جنہاں دا سکرین تے نمبر شو ہو رہے ہے۔ پٹھا پوڑا سونا ہے، سونا خوبصورت تھان لگا ہوئے، فل تیار گبن جھوٹی۔ مالک دی ڈیمانڈ 3,50,000 ہے، موقع تے کمی بیشی ہو ویسی۔ جس بھائی نو ضرورت ہوئے وہ ضرور انہاں نال رابطہ کرے سو تے ریفرنس سارے چینل دا دے سو تاں تھارے نال محبت تے شفقت ہو سی۔ سونے چوں 10 تو 12 دن لیندی ہے تے مالک دے بقول پچھلے مالکاں دے بقول بھائی 18 پلس کریندی رہی ہے پہلے سو۔ اے دوجا سو ہے، خوبصورت جھوٹی ہے، خوبصورت سنگھاں نال، خوبصورت پٹھے پوڑے نال، خوبصورت چال ڈھال نال۔ جس بھائی کو ضرورت ہوئے انہاں دا نمبر سکرین دے اوتے شو ہوندا پے تے انہاں نے ضرور رابطہ کرے سو۔ اسے بھائی دیے جرا بھائی جھوٹی نو نہ پی ودے تے سارا ریفرنس ضرور ڈوائے تاکہ تھان نال نرمی تے شفقت نال پیش آویں تے جس بھائی نو اگر پسند ہوئے تو ضرور انہاں نال رابطہ کرائے تاکہ جھوٹی دکھا دیتی ہے تے جھوٹی دی لوکیشن تاکہ ڈسیندا پیاں بھئی اے اڈا شاہ عالم، گاؤں دا نام بستی میں روشن، تحصیل کلور کوٹ تے ڈسٹرکٹ بکھارے تے باقی نمبر بھائی دا شو ہوندا پہ انہاں نال رابطہ کر گئے سو۔ لوکیشن جرا بھائی آونا چاہے موقع تے دیکھنا چاہے تا انہاں نال رابطہ کرے سو تاکوں گائیڈ کر دے سن۔ کارگو آل پاکستان اویلیبل ہے، آن لائن کوئی گھننا چاہے یا خود آ کے وزٹ کرنا چاہے۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔